سی ایک بچی سی جنہیں حضرت حلیمہ دا دودھ میرے نبی نال مل کے پیتا سی اور انہاں دا نام حضرت شیمہ سی. اے میرے نبی نو لوریاں دین والی اے سرکار دی رضائی بہن سی. اے بالغ ہویاں انہاں دا نکاح ہو گیا کسے علاقے دے اندر. اتھے دے لوگاں نے صحابہ دے نال لڑائی کی تھی. صحابہ نے انہاں دے بندیاں نو قید کر کے مدینے پہنچایا. حضرت شیمہ اپنے قیدیاں نو چھڑان وستی مدینے آئیاں. کئیاں سالاں بعد میرے نبی نو پتہ چلیا سرکار نے مدثر والی چادر انہاں دے قدماں تلے بچھائی اور آپ نے نہ صرف قیدیاں نو آزاد فرمایا بلکہ انعام و اکرام دی بارش بھی برسائی. اور آپ نے حضرت شیمہ دے آن تو بعد پوچھیا شیمہ تسی کیوں آئی ہو؟ تے شیمہ نے عرض کی تھی سونیا میں اپنے قیدی چھڑانا آئی ہوں. میرے آقا نے فرمایا شیمہ اے تے بڑا چھوٹا جیا کم سی تینوں آپوں آن دی کیڑی لوڑ سی. تو مینوں پیغام بھیج دین دی محمد تیرے قیدیاں نو آزاد کر دیں. اور اگر عورت بیوی بن کے آئے تھے اسلام نے انہوں پھر بھی عزت عطا فرمائی ہے. سرکار فرماندے نے خیرکم لأہلی تو اڑے وچوں بہتر ہوئے جڑا اپنی بیوی دے نال سب تو زیادہ بہتر ہے. میرے آقا کریم گھر آئے اور حضرت عائشہ پانی پیاں پینیاں سن. سرکار نے فرمایا عائشہ پانی پی لویں تے مینوں بھی پیاس لگی ہے پانی دے دیں. حضرت عائشہ نے پانی دا پیالہ بھر کے حضور دی بارگاہ پیش کیتا. سرکار نے پیالہ لے کے فرمایا عائشہ پانی تے دیتا ہی پر اے نہیں دسیا تو کتے ہونٹ رکھ کے پانی پیتا ہے. جتھے تیرے ہونٹ آئے نے محمد اتھے ہونٹ رکھ کے پانی پیویں گا تاکہ دنیا نو پتہ چل جائے بیویاں نفرت دی جگہ نہیں ہے بلکہ محبت دی جگہ. اور اگر عورت ماں بن کے آئے نا تے اسلام نے اس دی شان تے عزت دی انتہا کر دیتی ہے. جنت نو سدرۃ المنتہا تو اٹھا کے تے ماں دے قدماں تلے پا چھوڑیا ہے. فرمایا الجنت تحت اقدام الامہات. اسلام دے اندر عورت دی مرضی دی اتنی ویلیو ہے عورت دی خوشی دی اتنی ویلیو ہے کہ کسے بالغ بچی دا نکاح اپنی مرضی نال او دا باپ بھی نہیں کر سکدا. ایک عورت دا واقعہ بخاری دے اندر موجود ہے. انہاں دا نام حضرت خنسہ بنت خزام ہے. باپ نے انہاں دی شادی انہاں دی مرضی تو پوچھ کے بغیر کر چھوڑی تے انہاں نے شکوہ سرکار دی بارگاہ دے اندر پیش فرمایا. میرے آقا دے چہرے تے جلال آ گیا اور بخاری دے جملے نے فردن نکاح سرکار نے او دے نکاح نو باطل قرار دے دیتا. اور اگر اسلام دے اندر حقوق دی اہمیت نہ ہوندی نا تے حضرت ختیجہ جیاں عظیم تاجرہ پیدا نہ ہوندیاں. اگر اسلام عورت دے پڑھن لکھان دا مخالف ہوندا نا تے حضرت عائشہ جیسی عالمہ تے فاضلہ پیدا نہ ہوندیاں جنہاں نو بیک وقت 2210 حدیثاں یاد سن. اور جدوں صحابہ نو کوئی مشکل وقت پیش آندا مسئلہ در پیش آندا تے حضرت عائشہ دے دروازے تے جاندے. اور جنہاں دے بارے چ مولا علی پاک دا فرمان ہے کہ اوے لوگو عورت خلافت دی حقدار نہیں بن سکتی سرکار دا حکم ہے لیکن اگر عورت مسلمانہ دا خلیفہ بن سکتی نا تے اے حق حضرت عائشہ نو ملدا کیونکہ اللہ نے انہاں نو اتنی اونچیاں شاناں عطا فرمائیاں نے. او اسلام اگر عورت دی آزادی دا منکر ہوندا تے مخالف ہوندا نا تے زینب سیدہ زینب فاطمہ دی بیٹی یزید دے بھرے دربار دے اندر جا کے انہوں نے للکار دی. اور حضرت زینب دا اتھے یزید دے دربار دے اندر انہوں جا کے للکارنا اس گال دی دلیل ہے کہ اسلام نے عورتوں نو آزاد بنایا ہے. اور اگر کچھ بوجھ اور کچھ وزن مردوں پہ اسلام نے ڈالے ہیں عورتوں کو اس سے آزاد کر دیا ہے تو اس کا یہ مطلب عورتوں کی قید نہیں عورتوں کی غلامی نہیں بلکہ یہ فطرت ہے عورت دی. کیونکہ مرد دی فطرت ہو رہے عورت دی فطرت ہو رہے مرد دی نیچر ہو رہے عورت دی نیچر ہو رہے. مرد جسمانی خط و خال ہو رہے
عورت دے جسمانی خد و خال ہور نے۔ میرے گرامی قدر سامعین، صرف مرد اور عورت دا فرق نہیں بلکہ جانداراں دے اندر ہر نر تے مادہ دے درمیان اللہ نے فرق رکھے ہے۔ نر نو اللہ نے طاقت عطا کیتی ہے تے مادہ نو رب نے کمزور بنایا ہے، ایویں ہر مردہ نو اللہ نے قوت والا تے طاقت والا بنایا ہے، عورتاں نو اللہ نے کمزور بنایا ہے۔ اج جڑے کم عقل کہہ رہے نے کہ اسی عورتاں تے مرداں دے درمیان مساوات کرنا چاہنے ہاں، میں انہاں نو پوچھنا چاہنا ہاں کہ اے کم نہیں ہو سکدا، کیونکہ مرداں دی فطرت اللہ نے ہور بنائی ہے، عورتاں دی فطرت اللہ نے ہور بنائی ہے۔ اگر تساں مساوات کرنی ہے نا تے پھر انصاف نال مساوات کرو۔ ہاں ہاں، اج تک کسے سائنسدان تے کسے ڈاکٹر نے کوئی ایسی دوائی نہیں بنائی کہ عورت ہر مہینے 5 یا 6 دن بیمار ہو جانی ہے تے اس دوائی نال ٹھیک ہو جائے یا ادی وہ بیماری ختم ہو جائے۔ اور اگر تسا مساوات کرنی ہے نا تے پھر آؤ میں تانوں دعوت فکر دینا کہ عورت تے بچہ جنم دے موت و حیات دی کشمکش دے اندر تے مرد ویکھدا رہے، عورت 2 سال بچے نو دودھ پلائے تے مرد تکدا رہے تے آزاد رہے۔ ایک ایسی مساوات ہے، اوے مساوات دا تقاضا تے ہے 1 سال مرد بچہ پیدا کرے، 1 سال عورت بچہ پیدا کرے، 1 سال مرد دودھ پلائے، 1 سال عورت دودھ پلائے۔ عورت تے موت و حیات دی کشمکش وچ بچیاں نو جنم دے، انہاں نو دودھ پلائے، انہاں دیاں تکلیفاں اٹھائے تے مرد آزاد رہے۔ ہاں ہاں، نہیں نہیں، اگر ایک کم نہیں ہو سکدے نا تے پھر مننا پوے گا فطرت اللہ التی فطر الناس علیہا لا تبدیل لخلق اللہ ذالک الدین القیم۔ یہ فطرت ہے، مرد کی فطرت اور ہے، عورت کی فطرت اور ہے۔ ہائے ہائے، عورتاں نے میں اپنی ایجنسیاں نو ایسے حالات دے اندر کہ پاکستان دے جنگ دے بادل منڈلا رہے ہیں، مودی نعرے مار رہے ہیں جنگ دے، اور جناب والا اپنی فوج نو تیار کر رہا ہے، ایسے حالات دے اندر ایسیاں عورتاں دا چوکاں دے اندر آ جانا، ایسیاں عورتاں دا پلے کارڈ لے کے بازار دے اندر آ جانا، اے نہ پاکستان دے اصول دے متقاضی ہے نہ اسلام دے اصول دے متقاضی ہے۔ ساڈیاں ایجنسیاں نو اور حکومت نو اور درد دل رکھن والے لوگاں نو ادا نوٹس لینا چاہیدا ہے کہ اس تحریک دے پسے پردہ عوامل کے نے، کیڑیاں طاقتاں نے جڑیاں انہاں عورتاں نو لے کے تے بازار دے اندر آنا چاہندیاں نے۔ میریاں ماواں، میریاں بہناں اج نیم برہنا لباس پا کے ہتھاں دے وچ پلے کارڈ اٹھا کے جنہاں پلے کارڈاں تے ایسے ایسے نعرے درج نے کہ میں انہاں نو زبان تے لے کے نہیں آ سکنا وا۔ ایک عورت نے پلے کارڈ تے نعرہ لکھیا ہوا ہے میرا جسم میری مرضی۔ میں کہنا چاہنا میری بہن، اساں تے تساں جدوں دا کلمہ پڑھیا ہے ہن میریاں تے تہاڈیاں مرضیاں ختم ہو گئیاں نے، ہن ساڈے جسم تے جان تے ساڈے کردار تے گفتار تے ساڈے لیل و نہار تے ساڈی نشست و برخاست اگر مرضی چل سکتی ہے تے یا او خدا دی چل سکتی ہے یا مدینے والے مصطفیٰ دی چل سکتی ہے۔ ایک عورت نے پلے کارڈ دے اتے لکھیا ہوا ہے کہ مینوں دوپٹے دی ضرورت نہیں ہے تے تینوں اگر دوپٹہ اتنا ہی چنگا لگدا ہے تے تو اپنی اکھاں اگے رکھ لے، کیونکہ میں پاک دامن ہاں۔ اس جملے نال دسنا چاہنی ہے میں پاک دامن عورت ہاں، مینوں دوپٹے دی ضرورت نہیں، پردے دی لوڑ نہیں۔ میں کہنا وا میری بہنے، اس کائنات دے اندر میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ تو وڈا کیڑا پاک دامن تے پاک باز ہے جنہیں وصال تو پہلے وصیت فرمائی سی میرا جنازہ رات دے ٹائم اٹھایا جائے تے 4 پائی تے 4 چھڑیاں لا کے چادر پا دیتی جائے تاکہ رات دے اندھیرے وچ بھی میرے جسم دے خد و خال تے کسے غیر محرم دی نظر نہ پوے۔ اے اتنی پاک دامن تے پاک باز عورت نو اگر پردے دی ضرورت ہے تے تو کون ہونی ہے؟ اے گلاں کرن والی اللہ نے اپنے محبوب دی نسبت دے نال امت دی عورتاں نو پیغام دیتا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ
تطہیرا۔ اے آزادی دا پروگرام نہیں میری بہنے، اے آزادی دی تحریک نہیں میری بہنے، تینوں اس نعرے نو تینوں اے نعرہ دے کے تے غلط رستے تے چلایا جا رہا ہے۔ اے آزادی دی تحریک نہیں ہے بلکہ بیٹی نو ماں دی شفقت کو محروم کرن دا پروگرام ہے، تیری ممتا نو گم کرن دا پروگرام ہے، تیرے سر تو دوپٹے تے آنچل دے چھک لین دا پروگرام ہے، اور تیری جوانی تے حسن نو بازاری مرداں دے سامنے کھلونا بنان دا پروگرام ہے، اور گھر دے ایک خاوند دے ایک مرد تو ہٹا کے 10 مرداں دے سامنے کھڑا کرن دا پروگرام ہے۔ اور تینوں تے آزادی دے نا تے مارچ زیبی نہیں دیں دے، کیونکہ آزادی تے تینوں اسلام نے عطا فرمائی ہے، تینوں مدینے دے تاجدار نے عطا فرمائی ہے۔ تو اگر مارچ کرنا سی نا تے اس گل تے کرنا چاہیے سی تانوں کہ آئندہ تو بعد اسی اپنے خامد کولوں ناجائز فرمائشاں نہیں کرنگیاں، جیڑا خامد لے آئے گا اسے تے صبر شکر کر لوانگیاں۔ تانوں مارچ اس گل تے کرنا چاہیے سی آئندہ تو بعد بچیاں نو لوریاں دینیاں انڈیا دا گانا نہیں گاوانگیاں بلکہ قرآن دیاں آیتاں پڑھنگیاں۔ تانوں مارچ اس گل تے کرنا چاہیے سی کہ آئندہ تو بعد اسی فارغ ٹائم موبائل یوز نہیں کرانگیاں، انڈیا دیاں فلماں تے ڈرامیاں دے اندر بیٹھ کے وقت برباد نہیں کرانگیاں، بلکہ اپنے بچیاں دی تعلیم تے تربیت دا خیال کرانگیاں، انہاں نو ٹائم دیانگیاں تاکہ ساڑے بچے مستقبل دے پائلٹ بنن، مستقبل دے انجینئر بنن، مستقبل دے ڈاکٹر تے عالم تے فاضل بنن۔ لیکن اقبال کہندا وائے ناکامی متائے کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا۔